حضرات محترم، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ رجب میرا مہینہ ہے۔ اے رجب رب تعالیٰ دا مہینہ ہے، اویں تو سارے مہینے رب دے ہی ہیں، لیکن اے ترائے مہینے رجب، شعبان، رمضان بڑے معتبر مہینے ہیں۔ تو حضرت خواجہ خواجگان، عطا رسول، نائب رسول، ہند الولی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمۃ اللہ علیہ تعالی آپ دا وصال با کمال ای ماہ مقدس رجب دے مہینے دے وچ ہوئے۔ کل آپ دی پورے ہی جوش اور خروش دے نال آپ دی چھٹی شریف آپ دا عرس مبارک منایا گئے پورے پاک و ہند دے وچ۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ تعالی آپ اپنی کتاب دے وچ لکھ دیں کہ رجب مہینہ اے ایویں ہے مثال اندی کہ جیویں کاشتکار ہے نا اپنی زمین کو دے وچ ہل چلیں دے، زمین کو بڑھیں دے، اے رجب ایویں ہے ہل چلاون دا مہینہ ہے، کھیتی دے وچ ہل چلاون دا مہینہ رجب ہے۔ اندے وچ جڑا شعبان مہینہ آندے جویں کاشتکار اپنی زمین دے وچ بیج بوئیں دے، بیج چھٹیں دے، تے شعبان بیج چھٹن دا مہینہ ہے۔ تے رمضان المبارک دے وچ جہرے ویلے جویں کاشتکار اپنی کھیتی پکا کھڑ دے، فصل پک ویندی ہے تے ول کو کٹیں دے، تو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ تعالیٰ فرمیندیں کہ ول رمضان کھیتی چاون دا مہینہ ہے، کاشت چاون دا جہرے ویلے ڈھیری پک ویندی ہے ول کاشتکار چا کھڑ دے، وہ اپنا ہی پورا محنت دا پھل اپنا پا کھڑ دے۔ تے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ تعالیٰ فرمیندن رجب ہے ہل چلاون دا مہینہ، تے شعبان المعظم ہے بیج چھٹن دا مہینہ، رمضان المبارک ہے پھل کھاون دا مہینہ۔ تے اے رجب شریف بڑا معتبر مہینہ ہے، اندے روزے رکھن نا بہوں بڑا ثواب ہے۔ رجب شریف دے 6 روزے رکھے ونجن بڑا ثواب ہے، کیونکہ انسان پہلے کلو ہی پہلے اپن کمر بستہ تھی ویندے کہ اندے اتے، کیونکہ جیلے ویلے شعبان آدے ول شعبان دے بھی روزے ہیں، اور رکھن تو بعد رمضان دے وچ بالکل او ٹرین تھی ویندے انسان رمضان المبارک دے آمد دے نال اندے دل دے وچ بہاراں اور خوشیاں او کو دقت محسوس نہیں ہوندی رمضان المبارک دے روزے رکھن دی۔ تو اللہ پاک ساکوں نیکی کام کرن دی اور نیکیاں کو کٹھا کرن دی اللہ توفیق عطا فرماوے۔ تو رجب شریف دی چھٹی شریف 6 رجب المرجب کو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ تعالیٰ دا آپ دا بڑا جوش و خروش دے نال عرس مبارک منایا ویندے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری کون ہیں؟ حضرت خواجہ معین الدین حضرات محترم آپ حسنی حسینی سید ہیں، امام حسن کو بھی آپ دا شجرہ مبارک ہے اور امام حسین کو بھی آپ دا شجرہ مبارک ہے، اور حسنی بھی ہیں اور حسینی سید بھی ہیں۔ تو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ تعالیٰ آپ دے والد ماجد این دنیا دے اتے آپ دے دا سایہ اٹھ گیا، این دنیا دے وصال فرما گئے، والدہ دی کفالت دے وچ آپ نے درس و تدریس اپنے والد حضرت غیاث الدین رحمۃ اللہ علیہ تعالیٰ کو پاتی۔ آپ دے والد ماجد نے آپ کو قرآن دی تربیت دیتی، قرآن پڑھایا، ول اندو بعد آپ علم دی خاطر جس وقت آپ ترکے دے وچ انہاں کو ایک ہرا بھرا باغ بھی ملا، تے ایک پن چکی جیڑی ہاتھ نال چلائی ویندی ہے او بھی ملی، تے آپ باغ دی رکھوالی کریں دے ہن، باغ کاشتکاری کریں دے ہن، آبیاری کریں دے ہن۔ باغ دے وچ ایک وقت ہے کہ جس وقت آپ دی تقدیر بدل دی بئی ہے، کہ کیونکہ آدن کے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، نگاہ مرد مومن میں کٹ جاتی ہیں زنجیریں، اگر ہو ذوق شوق پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں۔
تو حضرت خواجہ معین الدین کو آپ کو وراثت دے وچ ایک باغ ہرا بھرا ملا تے ایک پن چکی ملی. آپ باغ دی رکھوالی آپ یاری پانی لئی کھڑے ہن, باغ کو پانی دیندے کھڑے ہن, باغ دے وچ موجود ہن تے ایک مجذوب بزرگ اللہ دی طرفوں نمودار تھے. جس وقت ایک بزرگ باغ دے وچ تشریف گھن آئے تے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ تعالی آپ جلدی دے نال گن ان بزرگ کو گھن کے آئین. آپ انہاں کو ایک درخت دے سائے تلے بلہائے نے, بلہائے کہ آپ نے انہاں دی خاطر تواضع واسطے ایک انگورا دا گچھا آپ توڑ کے گھن آئے, آپ نے پیش کیتا, انہاں نے تناول فرمایا. جس وقت بزرگاں نے او انگور کھادے نا, کھاون دو بعد آپ نے حضرت خواجہ معین الدین کو ڈٹھا کہ اے ایک مرد کلندر ہے اور ایک دنیا دے وچ ایک ایسا ایک اللہ نے ہیرا پیدا فرمائے کہ اے ہند دے وچ ایسا ہی دین دی تلقین کرے سی, نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دین پھیلے سی. تو آپ نے اپنی گودڑی مبارک فرمائی کہ میری گودڑی توشہ دان جو بزرگاں کو ہوندے ہن نا, تو آپ نے فرمایا کہ معین الدین اے میرا توشہ دان اٹھا کے میں کو دیو. جس وقت آپ نے وہ اٹھا کے دیتا, آپ نے اپنے توشہ دان دے وچوں ایک روٹی دا سکا ٹکڑا اٹھایا, آپ نے اپنے منہ وچ چبایا. چباون دو بعد آپ نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری کو فرمایا ایکو کھاؤ, ایکو کھاؤ. جس وقت آپ نے کھادا اور روٹی دا ٹکڑا کھاون ہائی, آپ دے اندر نور دی روشنی پیدا ہو گئی, آپ دے اندر نور دی روشنی پیدا ہو گئی, آپ دی کیفیت تبدیل ہو گئی. تے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ تعالی کو دنیا کو بے نیازی, دنیا دی رغبت اے ساری ختم ہو گئی. آپ نے اپنے باغ کو ویچ دیتا, فروخت کر دیتا. اپنی جیری وراثت دے وچ پن چکی ملی ہے او بھی آپ نے فروخت کرن دو بعد حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ تعالی نے او جتنا پیسہ ہے نا وہ اپنی جیب وچ نہ رکھا, او پیسہ غرباء فقراء دے وچ تقسیم کر دیتا. تقسیم کرن دو بعد آپ سنجر کولو اپنے پیر و مرشد دی تلاش وچ اپنی والدہ کولو اجازت طلب کریں دن کہ اے اماں میں کوئی اجازت دے کہ میں ہوں اپنے پیر و مرشد دی تلاش کہیں مرد درویش دے ہاتھ دے وچ ہاتھ دیواں کہ میرا یہ دنیا بھی تبدیل ہو ونجے آخرت بھی سور ونجے. جس وقت آپ روانہ ہوئے آپ چلدے جلدے اپنے پیر و مرشد حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ تعالیٰ کو آئے. جس وقت آپ اپنے پیر و مرشد کو آؤچے نا, انہوں نے جس وقت ڈٹھا تو آپ نے فرمایا آ معین الدین آ تیری ہی انتظار ہے. آپ نے فرمایا کتھا سنجر تے کت ہندوستان تے اے میرا نا کیویں. آپ نے پہچان کی دے اپنے پیر و مرشد نے جرے ویلے اندے وچ گئے. آپ نے فرمایا کہ تسا میرے کو کیویں جان دے وے. آپ نے فرمایا تے کو اللہ نے ہندوستان واسطے مقرر نہیں فرمایا, اور اللہ نے تے کو اے معین الدین تیرا نام چشتی نہیں اجمیری. آپ دے پیر و مرشد دی آپ جس وقت رہے آپ نے فرمایا حضور میں طلب دی خاطر آیا, میں کو ہی اپنے خرقہ گوشت دے وچ آغوش دے وچ میں کو بھی سما گھنو, میں کو بھی اپنے ہی خلافت دے وچ رکھ گھنو. آپ نے فرمایا پڑھ سورت اخلاص اور 21 دفعہ درود پاک پڑھ اور سورت پڑھ. آپ نے ریاضت مجاہدہ کیتا کرن دو بعد آپ نے فرمایا کہ آپ ہن اکھاں بند کرو. اکھاں بند کیتا تو آپ نے فرمایا میں ڈیدھا بیٹھا کہ زمین کو گھن کے آسمان تک اللہ دے نور دی بارش بھی ہوندی ہے. آپ نے فرمایا ساڑھے کو آج رات رہو ول یہ رات ریاضت مجاہدت سورت بقرہ بھی پڑھو اور 2 رکعت نوافل بھی ادا فرماو, اور صبح کو ول تیرے نال ملاقات ہو سی. ساری رات رب دی عبادت وچ رہے, مشغول ہون دو بعد اللہ دی عبادت اور ریاضت دو بعد سویرے اٹھے آپ دے پیر و مرشد کو ون کے بیٹھے. آپ نے فرمایا معین الدین کیا ہی ڈٹھے. آپ نے فرمایا اتھا تو خدا دی رحمت دا نزول پیا ہوندے. آپ نے فرمایا ہون اے میرا 2 انگلیاں ہیں انہاں دے وچ اپنی نگاہ دوڑاؤ. آپ نے اپنے 2 انگلیاں پیر و مرشد حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ تعالیٰ نے حضرت جنید بغدادی دی مسجد دے وچ موجود ہن.
آپ نے دکھایا، آپ نے فرمایا صحیح آسمان کو لوگ گھن کے تو پورے ہی عالم ہی روشن ہے، پورا عالم ہی میں تھا بیٹھا، جتنے اللہ نے 14 طبق بنائے وہ سارے ہی میرے اکھاں دے سامنے ہیں۔ آپ نے فرمایا مبارک ہووی معین الدین، حتیٰ کہ حضرت خواجہ معین الدین آج دے لوگ ہیں نا کہ آدھن صحیح ساکوں اسا وینے ہیں مزارات دے ساکوں کچھ نہیں ملدا، بزرگاں کو لو وینے ہیں ساکوں کچھ ہی نہیں ملدا، آج او پیر بھی نہیں رہ گئے، آج او مرید بھی نہیں رہ گئے۔ حضرات محترم وہ آدھے کہ جیسا بوئے گے جیسا چھٹے سو وہ چیسو، ہاں کہ آج جیڑی ہی نیت گھن کے وینے ہیں نا اوہا ہی نیت ساکو مل دی ہے کہ اس وقت آج او پیر کہنی تھا، آج او مرید بھی کہنی نا۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے پورا 20 سال، ایک مہینہ نہیں، 6 دن نہیں، مانی 20 سال آپ اپنے پیر و مرشد دی آپ دی خدمت دے وچ رہ گئے۔ آپ نے 20 سال آپ دی پیر و مرشد دی خدمت کی تھی۔ خدمت کرن دو بعد آپ اپنے پیر و مرشد دے نال حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ تعالیٰ اپنے پیر و مرشد دے نال مدینہ طیبہ دی تیاری کی تھی۔ جس وقت مکہ معظمہ شریف پہنچے اپنے پیر و مرشد دے نال مکے دی سرزمین دے وچ جڑے ویلے کعبۃ اللہ پہنچے، طواف کرن دو بعد حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ نے آپ دا ہاتھ پکڑ کے رب دی بارگاہ وچ دعا کی تھی، التجا کی تھی، فرمایا اے میرے مالک معین الدین کو تیری ہی دربار دے تیرے ہی گھر گھن آیا، اے معین الدین تہاڈا ہے، اے کو قبول فرماؤ۔ جس وقت حج کرن بعد آپ کا طواف کعبہ کولو سارا کچھ مناسک حج دے کرن دو بعد آپ جس وقت مدینہ طیبہ وچ پہنچے، کیسا ہی سرور ہو سی، کیسا ہی وقت ہو سی جس وقت مرید بھی ایسا حسین اور پیر و مرشد بھی ایسا اعلیٰ، تے پیر اور مرید اپنے نال والمدینہ طیبہ دا سفر جس وقت مدینہ طیبہ آج پہنچے تو جرے ویلے مواجہ شریف کو لو پہنچے نا تے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دے پیر و مرشد حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ نے فرمایا اے میرے لجپال آقا معین الدین تہاڈا ہے، ایکو قبول فرماؤ۔ اندرو روزے وچو آواز آئی، احلام ہوا، آپ نے فرمایا وعلیکم السلام ورحمت اللہ یا معین، اے معین تو ساڈا ہے اسا تے کو قبول فرما گی دے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ تعالیٰ آپ رات کو ستے بن، کئی وقت رات دہے مدینے دے تاجدار امام الانبیاء سرور قلب و سینہ احمد مجتبیٰ محمد مصطفیٰ لجپال کریم نے زیارت فرمائی۔ آپ نے فرمایا معین الدین دیکھو میں ہندوستان واسطے مقرر فرما رہی تھے، دیکھو ہندوستان، آپ سنجر دے علاقے دے رہن والے تے ہندوستان کی تھا۔ آپ نے فرمایا او ہندوستان کیڑا علاقہ ہے، کیڑی جگہ ہے، اے میرے محبوب میں کیویں اس ہندوستان کو دی تلاش کرے سا۔ آپ دوجی رات ستن تے ول مدنی لجپال دی ول زیارت ہوئی۔ آقا علیہ السلام نے فرمایا معین الدین تو ہندوستان دیکھنا چاہنے، پورا ہی نقشہ اللہ دی طاقت نہ مصطفیٰ علیہ السلام نے اپنے معین الدین دے اگوں رکھ دیتا۔ آپ نے فرمایا معین الدین اے ہندوستان دی دھرتی ہے، اے ہندوستان ہے، اے ون کے اتھا ون کے تائیں میرے دین دی تبلیغ کرنی ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ تعالیٰ آپ سفر کریں چل دیں حضور غوث الورا حضرت غوث اعظم سرکار رضی اللہ تعالیٰ عنہم اکلو آئے ول اتھو آپ روانہ ہوئے۔ آپ چل دے حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ دے مزار پر انوار دے اتے آئے۔ آج بھی دیکھو چلہ گاہ آپ دی موجود ہے، آپ نے چلہ کٹیا 40 دن بعد آپ مراقبے دی حالت دے وچ بیٹھن، جس وقت مراقبے دی حالت دے وچ بیٹھن اکھاں بند کیتے نے تے زہری اکھ کھلی ہے، آپ دے دن آسمان کو گھن کے زمین تک نور دی بارش پئی تھیندی ہے۔ آپ دی زبان دے تے بے ساختہ الفاظ آپ دے زبان دے نکلن، آپ فرمیندن گنج بخش غوث گنج بخش فیض عالم مظہر نور خدا نہ کہ سارا پیر کامل آرا رہنما۔ آج تک دیکھو کئی سجدہ گزر گن، آج بھی وہ شعر آج بھی موجود ہے معین الدین اجمیری رحمت اللہ علیہ دات۔ آپ نے فرمایا گنج بخش فیض عالم مظہر نور خدا نہ کہ سارا پیر کامل آرا رہنما۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے آپ اتھو روانہ ہوئے ہندوستان پہنچے۔ ہندوستان ون کے جہر ویلے دیرہ لایا نا، آپ ون کے ایک میدان دے وچ دیرہ لایا جتھا کر بادشاہ دے اٹھ باندھے ہن، پرتھاوی راج دے اٹھ باندھے ہن۔ جہر ویلے اون دے شتر بان آئے تو نہ کیا او فقیر اتھو اپنی خیمہ کو تو کھاڑ
اپنی گودڑی چاہ اتوں چل تے کو پتہ کہ نہیں کہ بادشاہ دے اٹھ رہا ہوں بادشاہ ایسے ہوں کہ کوئی دے گنن نہ انہوں دی ایویں دل قبل پائے ہوندے کہ اتنے دل دے ہوں کہ جڑے ویلے آندا پیا ہوئے نا پورا بازار بھی بند پورے روڈ بھی سنسان کہ بادشاہ پیا آندے کہ وہ اتنی انہوں دی دل اللہ نے بنائی ہے لیکن انہوں کو مرد درویش ایسے ہیں انہوں کو جتھاں بھی رکھو تے وہ اتھاں ہی کامیاب ہیں اپنا قلعہ گاڑ کے رکھ دیں